أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واذكروا نعمة الله عليكم إذ كنتم أعداء فألف بين قلوبكم فأصبحتم بنعمته إخوانا وكنتم على شفا حفرة من النار. آمنت بالله صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. اے کلام الہی میں شمس دوحا تیرے چہرہ نور و فضا کی قسم، قسم شب تار میرا یہ تھا کہ حبیب کی زلف دوتا کی قسم، تیرے خلق کو حق نے عظیم کہا، تیری خلق کو حق نے جمیل کیا، تیری خلق کو حق نے جمیل کیا، کوئی تجھ سا ہوا ہے نہ ہوگا شاہ، کوئی تجھ سا ہوا ہے نہ ہوگا شاہ، تیرے خالق حسن و ادا کی قسم، قسم شب تار میرا یہ تھا کہ حبیب کی زلف دوتا کی قسم، وہ خدا نے مرتبہ تجھ کو دیا، نہ کسی کو ملے نہ کسی کو ملا، نہ کسی کو ملے نہ کسی کو ملا، کہ کلام مجید نے کھائی شاہ، کے کلام
میں مجید نے کھائی شاہ تیرے شہر و کلام و بقا کی قسم قسم شب تار میں راز یہ تھا کہ حبیب کی زلف دوتا کی قسم تیرا مسند ناز ہے عرش بری تیرا محرم راز ہے روح الامین تیرا محرم راز ہے روح الامین تو ہی سرور ہر دو جہاں ہے شاہ تیرا مثل نہیں ہے خدا کی قسم قسم شب تار میں راز یہ تھا کہ حبیب کی زلف دوتا کی قسم حمد و ثنا تو بعد سرور کائنات فخر موجودات تاجدار انبیاء فخر انبیاء فخر آدم و بنی آدم حضرت جناب محمد مصطفیٰ احمد مجتبی صلی اللہ تعالی علیہ وآلہ واصحابہ وبارک وسلم دی بارگاہ اقدس دے اندر ہدیہ نذرانہ عقیدت پیش کرن تو بعد میرے محترم محتشم بزرگوں دوستوں برخوردار بچوں آج دیے محفل میلاد مصطفیٰ بھی ہے اور درس قرآن بھی ہے ماشاءاللہ اتنے پہلا ہوندے سن بھائی ضمیر صاحب رحمت اللہ علیہ بڑے مٹی شخصیت سن انہوں نے یہ مسجد کا جڑا ہے نا سلسلہ شروع کیتا سی تے اج ماشاءاللہ کتنی خوبصورت مسجد بن چکی ہے انہوں دے بیٹے حضرت علامہ مولانا محمد مالک صاحب وسیر دامت برکاتہم العالیہ اور میرے برادر مکرم جناب حضرت میاں محمد عثمان صاحب دامت برکاتہم العالیہ اللہ تعالی انہوں لمبی زندگی عطا فرمائے اور انہوں دے والد گرامی چاچا جی ثناء اللہ تعالیٰ انہوں دا سایہ ساڑھے سراں تے تا دیر قائم دائم فرمائے میں جو کچھ عرض کراں گا دعا ہے کہ اللہ تعالیٰ مینو حق بیان کرن دی توفیق عطا فرمائے اور ادھتے مینو توانو سارے عمل دی توفیق عطا فرمائے کتنا اچھا کم بیٹے محمد مالک نے شروع کیتا ہے درس قرآن والا کیونکہ درس قرآن وہ کتاب ہے قرآن وہ سمندر ہے کہ جدا کنارہ نہیں کسی نے لبیا قرآن وہ سمندر ہے جدا کنارہ اج تک لبا ہی نہیں کیونکہ سمندر جڑا ہوتا ہے نا سمندر لوٹا سمندر دے وچ آ سکتا ہے پر سمندر لوٹے وچ آ سکتا لہذا کوئی بھی دعویٰ کرے میں کما حقو ہوں قرآن پاک نو سمجھ گیا وہاں تے او کذاب ہے او جھوٹا ہے جتنا جتنا کسی دا کشکول ہے اتنا اتنا او اس قرآن دے سمندر دے وچوں حاصل کر لیتا ہے
لیکن اس قرآن اس سمندر دے وچ غوطہ لان واسطے بھی غواص دی ضرورت ہے، علماء دی ضرورت ہے. بغیر علماء تو قرآن پاک نو بھی کوئی سمجھ سکدا، کیونکہ علماء ہی قرآن پاک نو جتنا کسے دا ظرف ہے وہ دے مطابق انہیں قرآن پاک نو سمجھے ہے. اگر قرآن پاک نو کوئی سمجھن والی ہستی ہے وے کائنات وچ او تیرے تے میرے محبوب حضرت محمد مصطفیٰ دی ہستی ہے. کیونکہ قرآن سرکار دو عالم دے سینے تے نازل ہویا، تے جویں اسی قرآن پڑھنے ہیں نا ایویں سرکار بھی قرآن پڑھن لگدے سن نا، تے اللہ نے یہی آیت نازل فرمائی، فرمایا لا تحرک بہ لسانک لتعجل بہ. اے محبوبہ تینوں زبان نو حرکت دین دی ضرورت ہے. بولو تو صحیح نا، تینوں زبان دی حرکت دین دی ضرورت ہے. لا تحرک بہ لسانک لتعجل بہ. سرکاروں نو جلدی جلدی جبریل پڑھتے سن، سرکاروں نو جویں اسی رٹا لانے ہاں نا ایویں سرکاروں نو جلدی جلدی پڑھنا چاہتے ہیں. اللہ فرماتا ہے محبوبہ تینوں زبان ہلان دی ضرورت ہے نہیں. ان علینا جمعہ وقرآنہ، اسی اس قرآن نو تیرے سینے وچ بھی جمع آپ ہی کران گے تے دا بیان بھی آپ ہی فرماواں گے. تو قرآن پاک دا درس ماشاءاللہ جڑی میں آیت کریمہ تلاوت کیتی ہے، اللہ تعالیٰ یہی پہ فرماتا ہے وَاذْكُرُوا نِعْمَتَ اللَّهِ عَلَيْكُمْ، اور یاد کرو اللہ دی اس نعمت نو جیڑی اللہ نے کیتی ہے. وہ نعمت کیڑی ہے؟ حضرت محمد مصطفیٰ دی ذات نعمت ہے. وَاذْكُرُوا نِعْمَتَ اللَّهِ عَلَيْكُمْ اِذْ كُنْتُمْ أَعْدَاءً، جب تم ایک دوسرے کے دشمن تھے. ایک دوسرے کے اوس تے خزرج دیاں دشمنیاں اتنیاں لمبیاں دشمنیاں ہو جاندیاں سن. تے اللہ قرآن وچ فرماندا ہے میں او نعمت تواڈے وچ گلی ہے نا، لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا. اللہ فرماندا ہے ایسا مومناں تے احسان کیتا ہے. احسان کی کیتا ہے کہ انہوں نے اپنا رسول عطا فرما چھڑیا ہے. تے اے جڑی نعمت ہے نا، اس نعمت دا لوگ آندے نے جی سنی جڑا نا میلاد مناندے نے، میلادی نے. کیا صحابہ نے بھی میلاد منایا ہے؟ چلے صحابہ کرام تے حضور دے ایسے عاشق سن نا، وہ تے سرکار دی محبت تو بغیر جی نہیں سن سکدے. حدیث پاک مسلم شریف دے وچ موجود ہے کہ جس طرح اسی اس طرح بیٹھے ہیں نا، اس طرح سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دے صحابہ بیٹھے سن مسجد نبوی دے وچ. فخرج علی حلقۃ من الصحابہ، سرکار صحابہ دے حلقے تے آئے. حضور نے پوچھا ما اجلسکم ہا ہونا، اس جگہ کیوں بیٹھے ہو صحابہ؟ صحابہ عرض کردے نے قالوا جلسنا نذکر اللہ ونحمدہ ہدانا علی ما ہدانا للاسلام. یا رسول اللہ اسی اتھے اس وجہ تو بیٹھے ہاں کہ اسی اللہ دا ذکر کرن واسطے تے او دا شکر کرن واسطے کہ جس نے سانو اسلام دی ہدایت عطا فرمائی ہے. اور اگلے لفظ کی نے وَمَنَّ بِهِ عَلَيْنَا بِكَ، اے محبوب تواڈے ذریعے دے نال اللہ نے ساڈے تے احسان کر دیتا ہے. اس احسان دا شکریہ رب دی بارگاہ وچ ادا پہ کرنے ہاں. اے وے میلاد پاک اسی بھی سرکار دا میلاد منانے ہیں نا، تے یہی پڑھنے لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا. تے کدھر پڑھنے وذکروا نعمت اللہ علیکم اذ کنتم اعداء فالف بین قلوبکم. اللہ تعالیٰ نے اے نعمت عظمی محمد مصطفیٰ دی صورت وچ بھیج کے نا، سبحان اللہ، تے اللہ تعالیٰ نے مومنہ تے احسان کیتا اور دشمن سن فالف بین قلوبکم. اس نعمت عظمی نے آ کے بھائی بھائی بنا چھڑیا. وَكُنْتُمْ عَلَى شَفَا حُفْرَةٍ مِّنَ النَّارِ. اللہ قرآن وچ فرماندا ہے تسی دوزخ دے کنارے تے پہنچ چکے سو. فَأَنْقَذَكُم مِّنْهَا، اس محبوب دو عالم اس نعمت عظمی نے تانوں اس دوزخ دے کنارے تو اٹھا کے جنت دے کنارے تے جنت دی دہلیز تے کھڑا کر دیتا ہے.
سبحان اللہ. قرآن اور صاحب قرآن، قرآن اور بولو تو صحیح نا، قرآن اور صاحب قرآن. یاد رکھو اسلام دی ابتدا بھی غربت تو ہوئی، اسلام دی ابتدا بھی کتوں ہوئی؟ تے حضور فرماتے نے وَسَيَعُودُ غَرِيبًا، قیامت تک اسلام رہے گا بھی غریباں دے وچ ہے. ابتدا بھی کتوں ہوئی؟ غریب، غربت تو، غریبی تو ابتدا اسلام دی ہوئی تے غریباں دے وچ ہی رہے گا. فَطُوبَى لِلْغُرَبَاءِ، سرکار فرماتے نے خوش نصیب ہوئے کہ جیڑا غریب صبر کرن والا ہے. دیکھو نا ابتدا تو لے کے اسلام غریباں وچ آیا، غریباں دے وچ ہی رہے گا. تمہیں پتہ چودھری بندے جڑے ہوندے نے نا انہاں نوں تے اسلام نال محبت کی ہونی، انہاں نوں تے دنیا دی نال محبت ہونی ہے نا، رزق نال محبت ہے. ویکھو نا جتنے وڈے چودھری نے شراباں پیندے ہی مردے نے، اسلام دے نال انہاں نوں گھٹ محبت ہوندی ہے. اور امام صاحب نوں بڑی حقارت دی نظر نال ویکھدے نے. میاں جی یاد رکھو قیامت والے دن نتیجہ بولنا ہے نا. یہ جڑے ٹوٹیاں پھوٹیاں صفاں تے بہن والے نے انہاں نوں رب عزتاں عطا فرمائیاں نے. سرکار فرماندے نے جدوں اے کھڑے ہون گے نا میدان محشر نوں، اللہ پوچھے گا من اطعمکم فی اکلتن تومتن. اوئے ویکھو خاں اے حافظ قرآن، اے عالم دین، اے ٹوٹیاں پھوٹیاں صفاں تے بہ کے اللہ اللہ کرن والے آ، اینا صفائی چو پہچان کھا کسے نے میری رضا دی خاطر تن کھانا دیتا سی؟ من اطعمکم فی اکلتن تومتن، کسے نے تینوں پانی پین واسطے میری رضا دی خاطر دیتا سی؟ من کساکم فی کیا، کسے نے تینوں کپڑا پوایا سی میری رضا دی خاطر؟ اللہ اکبر. تے او جدو پہچان لوے گا نا اللہ فرمائے گا انہوں ہاتھ تو پکڑ کے جنت ہی داخل کر دے. اتنے پیسے نے کم نہیں ہونا. اس جگہ دے اتے جڑے آپ مسیتاں دے وچ بیٹھ کے اللہ اللہ کرن والے نا، تیرے تے میرے مصطفیٰ کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا ترے چیزاں او نے جہدے نال پچھلے گناہ جھڑ جاندے نے. یا رسول اللہ وہ کیڑیاں چیزاں نے؟ سرکار نے فرمایا مشی الاقدام الی الجماعات، جڑے لوگ پیدل چل کے جماعت دے نال جا کے نماز پڑھتے ہیں او دے ہر قدم دے بدلے اللہ گناہ معاف کر دیندا ہے. اور دوجے وہ لوگ والجلوس فی المساجد بعد الصلوات، بخاری دی حدیث پاک ہے سرکار فرماندے نے جڑے نمازاں پڑھ کے مسجداں دے وچ با وضو بیٹھ رہندے نے نا، انہاں دے نیرے بہن نال ہی انہاں دے گناہ معاف ہوندے رہندے نے. یار مسیتڑ ہی ہو گیا، مسیتے ہی بیٹھا رہنا ہے، وہ ڈیرے چ نہیں ہوندا. وہ چلیا تیرے ڈیرے نالوں وضو کر کے مسیتے نیرا بہ روی ہے نا. اللہ دا لہو مؤکبات من بین یدیہ ومن خلفہ، اللہ قرآن فرماندا ہے اسی فرشتیاں دیاں ڈیوٹیاں مسجداں وچ بدلنے ہاں. فجر دی نماز دے وچ ڈیوٹی بدل دی ہے، عصر دی نماز دی ڈیوٹی بدل دی ہے. سرکار فرماتے نے فجر والے فرشتے جا کے نا رب پوچھتا ہے میرے بندیاں نو کیڑی حالت چھڈیا سچے؟ ما ترکتم عبادی، او فرشتو میرے بندیاں نو کیڑی حالت چھڈیا سچے؟ تے فرشتے اندر جدو گئے سا ادو بھی نماز سن تے جدو آیا ہوں ادو بھی نماز پتہ چلے اب مسیتاں دے وچ بہنا جڑا ہے نا یہ تیریاں ڈیریاں نالوں بہتر ہے. سرکار فرماندے نے او دے سجے بھی فرشتے ہوندے نے، او دے کھبے بھی فرشتے ہوندے نے. سجے پاسے والے فرشتے دعاواں کردے نے یا اللہ دی مغفرت فرما، کھبے پاسے والے فرشتے او دی رحم دی دعا کردے نے یا اللہ دے تے رحمت فرما. اے تیرے گھر دے وچ بیٹھا ہے. اور تیجا عمل جڑا تیرے تے میرے مصطفیٰ فرماندے نے وَإِسْبَاغُ الْوُضُوءِ حِينَ الْكَرِيهَاتِ، سرکار فرماندے نے تیجا عمل اے وے جڑے بندے سخت سردی تے بیماری دے عالم وچ کامل وضو کردے نے نا، اللہ دے محبوب فرماندے نے اللہ انہاں دے وضو نال ہی انہاں دے گناہ جھاڑ چھڑدا ہے. کتنا بڑا عمل ہے. میں جڑی بات عرض کر رہا ہوں نا، دیکھو قرآن
قرآن اور صاحب قرآن، سبحان اللہ. یہ درس قرآن بہت اعلیٰ قسم دی اللہ تعالیٰ نے نعمت رکھی ہے، جڑی کہ ماشاءاللہ میرے بیٹے نے شروع کیتا ہے. کیونکہ نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ قرآن پاک سرکار نے فرمایا علیک بتلاوت القرآن. حضور نے فرمایا اے صحابی رسول میں تجھے وصیت کرتا ہوں کہ قرآن کثرت سے پڑھا کر، ذکر اللہ اور اللہ کا ذکر کثرت سے کیا کر. قرآن کثرت سے پڑھا کر، اللہ کا ذکر کثرت سے کیا کر. صحابی رسول عرض کرتے ہیں یا رسول اللہ یہ قرآن زیادہ پڑھن نال تے ذکر زیادہ کرن نال کی ہوئے گا؟ تیرے تے میرے مصطفیٰ نے فرمایا فَإِنَّهُ ذِكْرُ اللَّهِ فِي السَّمَاءِ وَنُورُ اللَّهِ فِي الْأَرْضِ. فرمایا ایک قرآن تے اللہ دا ذکر تیرے واسطے زمین دا نور بن جائے گا تے اسمانہ دے فرشتیاں وچ تیرا چرچا جاری ہو جائے گا. فَإِنَّهُ ذِكْرُ اللَّهِ فِي السَّمَاءِ وَنُورُ اللَّهِ فِي الْأَرْضِ. میں جڑی بات عرض کرنا چاہتا سا کیونکہ میرے بیٹے نے موضوع اس طریقے دا میں نے دیتا ہے نا، میں قرآن تے صاحب قرآن دے متعلق تساں عرض کرنا ہے. جڑی میں بات عرض کیتی ہے نا غربت تو ہی اسلام شروع ہویا. پتہ جے نا حضرت حلیمہ سعدیہ بنو سعد دے قبیلے دے نال مکے دے وچ آئی اور مکے دے وچ اگے بھی وہ آوندے سن نا اس موسم دے وچ تے امیراں دے بچے لے جاندے سن جا کے انہاں دی پرورش کردیاں سن، عورتاں دودھ پلاندیاں سن تے اس دودھ پلان دے نال پھر وہ نا انعام کے نام دیندے سن. کی کردے سن؟ انعام کے نام دیندے سن. تے حضرت حلیمہ سعدیہ خود بھی ماڑی ہے، سواری بھی ماڑی ہے. ابن جوزی لکھتے نے میلاد النبی دے رسالے دے وچ بس 2 دن 3 دن ہو چکے سن وہ جڑے امیر بچے سن نا انہاں نوں اٹھا کے لے گئے سن تے ایک ہی بچہ جدے اتے دبا یتیمی دا لگا ہے سی محمد مصطفیٰ. عرض کر رہا نا اسلام دی ابتدا بھی غربت تو ہوئی. امیر لوگ تو بدبخت دوڑا قلعے ہوندے نے انہاں نوں اس پاسے آਉਣ دی لوڑ کہ نہیں ہوندی. غریباں لوکاں نے اسلام قبول کرنا ہوندا ہے. ہن حضرت حلیمہ سعدیہ نے کی کیتا جناب، جس وقت کوئی انہوں امیر بچہ دین واسطے تیار ہی نہیں، آپ نے آخر کار قافلے والے چلے گئے اور آ کے حضرت عبد المطلب دا دروازہ دستک دیتی. آواز آئی کون؟ حضرت عبد المطلب باہر آئے. فرمایا کون؟ حضرت حلیمہ سعدیہ عرض کر دی ہے میں بھی بنو سعد دے قبیلے دے نال آئی سا تے امیراں لوگاں دے امیر لوگ بچے لے گئے نے، میں خود بھی غریب ہاں، میری سواری بھی ماڑی ہے تے میں اس وجہ تو میں کہا میں یہی بچہ لے جاواں. حضرت عبد المطلب نے فرمایا جے تو غریب ہے نا تے بچے تے بھی یتیمی دا دبا لگا ہے، اے تیرے ہی حصے دا تو ہی لے کے جانا ہے. اسلام غربت تو شروع ہوا نا. حضرت حلیمہ سعدیہ اندر گئی جا کے تیرے تے میرے مصطفیٰ نو ویکھیا نا تے سرکار نے بھی اکھاں اٹھا کے حضرت حلیمہ نو ویکھیا. حضرت حلیمہ سعدیہ نو ویکھ کے نا تے باس عاشق آندے نے بس سرکار نے ہاتھ کھول چھڑے. حضرت حلیمہ سعدیہ واسطے ہاتھ کھول چھڑے. یہ دے وچ قرآن پاک وچ ایک اللہ تعالیٰ نے حضرت موسیٰ علیہ السلام دا بھی واقعہ ذکر کیتا ہے نا. حضرت موسیٰ علیہ السلام تو پتہ ہے فرعون انہوں خواب آیا، میں لمبا نہیں واقعہ دسنا چاہتا. فرعون نو خواب آیا، اس خواب دی تعبیر پوچھی، بچیاں نو قتل کرا دیتا اور ماواں دے حمل گرا دیتے ہزاراں دی تعداد دے اتے. اس ہی دور وچ حضرت موسیٰ علیہ السلام نو اللہ نے فرعون دے مقابلے واسطے پیدا کرنا سی تے جدی رب حفاظت کرے انہوں کوئی نقصان پہنچا سکدا. اللہ تعالیٰ قرآن پاک وچ فرماندا ہے وَأَوْحَيْنَا إِلَىٰ أُمِّ مُوسَىٰ أَنْ أَرْضِعِيهِ فَإِذَا خِفْتِ عَلَيْهِ فَأَلْقِيهِ فِي الْيَمِّ وَلَا تَخَافِي وَلَا تَحْزَنِي إِنَّا رَادُّوهُ إِلَيْكِ وَجَاعِلُوهُ مِنَ الْمُرْسَلِينَ. حضرت موسیٰ علیہ السلام اپنی ماں دے پیٹ چا گئے صغر سنی دی وجہ تو کسے سپاہی نو پتہ نہ چل سکیا، پر گل اصل ہوئی ہے بجی دی رب حفاظت کرے ان کوئی نقصان پہنچا سکدا.
حضرت موسیٰ علیہ السلام اپنی ماں دی گود دے وچ آ گئے. ماں نو بھی ڈرے کہ گلیاں دے وچ او دے سپاہی پھردے نے, انہاں نو پتہ چل گیا تے میرے بیٹے نو او کی کر دین گے, شہید کر دین گے. تے اللہ نے موسیٰ دی ماں نو الہام کیتا, او دے دل وچ نا الہام کیتا. وَأَوْحَيْنَا إِلَىٰ أُمِّ مُوسَىٰ, اے موسیٰ دی ماں, ان ارضعیہ فَإِذَا خِفْتِ عَلَيْهِ فَأَلْقِيهِ فِي الْيَمِّ, انج کر بچے نو دودھ پیوا کے نا تے ایک لکڑی دا ڈبا صندوق بنا کے نا انہوں روئی دے نال دے سوراخ بند کر کے بچے نو وچ رکھ کے نا فِي الْيَمِّ اینو دریا دے سپرد کر چھڑ جا. اور دریا چلدا سی کوڑ. وَلَا تَخَافِي, اللہ نے الہام کیتا موسیٰ دی ماں ڈری نہ. وَلَا تَحْزَنِي, غم نہ کھائیں. یہ قرآن دے لفظ نے 20 سپارے دے نالی. اللہ آندا ہے اِنَّا رَادُّوهُ إِلَيْكَ, اے موسیٰ دی ماں اسی تیرے نال وعدہ کرنے تیرے پتر نو تیری گود وچ واپس لے کے آواں گے. وَجَاعِلُوهُ مِنَ الْمُرْسَلِينَ, تے اسی اینو نبیاں دے وچوں رسولاں وچوں بناواں گے. ہن اپنے ایمان نال دس پا کوئی ماں برداشت کر سکدی ہے ڈبے دے وچ پا کے تے پتر نو دریا وچ روڑ چھڑے؟ ماں تے نہیں انج کر سکدی. لیکن اللہ تبارک و تعالی نے او دے دل نو ڈر عطا فرمائیے, فرعون دا ڈر ہے کہ کدھر شہید نہ کروا دے وے. حضرت موسیٰ علیہ السلام دی ماں آپ نے کی کیتا اسی طرح جو اللہ دی طرف حکم ہویا سی, اس صندوق دے وچ بند کر کے او دے سوراخ بند کر کے حضرت موسیٰ علیہ السلام دی ہمشیرہ آپ نو فرمایا کہ جا لے جا تے جا کے دریا دے سپرد کریا. نہ تے بہن برداشت کر سکتی ہے تے نہ ہی ماں برداشت کر سکتی ہے. حضرت موسیٰ علیہ السلام آپ دی ہمشیرہ صاحبہ اس صندوق نو چکیا, چھک کے دریا دے وچ روڑ دیتا. روڑ کے نہ تے بہن واپس گھر نہیں آئی بلکہ صندوق دے نال نال ٹردی جاندی ہے. بس صندوق جاندا کی دے تے اللہ قرآن وچ فرماندا ہے اے موسیٰ عدو لی و عدو اللہ, اے موسیٰ اسی تن اپنے دشمن تے تیرے دشمن دے گھر پالاں گے. اصل تیری پرورش جڑی ہے نا وہ تیرے دشمن تے اپنے دشمن دے گھر کیتی ہے. حضرت موسیٰ علیہ السلام آپ دا صندوق جناب رڑدا جا رہا ہے, ہمشیرہ نال نال جاندی ہے پئی. اس دریا دے وچوں ایک نہر نکل دی ہے جڑی فرعون دے محل دے کولوں گزر دی ہے. اتفاق نال صبح دا وقت ہے, فرعون تے فرعون دی بیوی آسیہ وہ اس نہر دے اوتے نال ہی موجود نے. تے جس وقت باہر سیر کرن آئے نے تے انہوں نے ویکھیا وا آ صندوق کیڑا رڑدا آ رہا ہے دریا دے وچ نہر دے وچ. انہیں حکم دیتا صندوق پکڑ لیا. جدو او دا اتو ڈھکنا کھولیا تے وچ حضرت موسیٰ علیہ السلام. اللہ آندا ہے اے موسیٰ اساں تینوں تیرے دشمن دے گھر پالیا ہے, تیرے دشمن تے اپنے دشمن دے گھر. ہن جدو انہیں اتو کھولیا نا تو انہیں رولا پا دیتا, کہنے لگا یہ وہی بچہ ہے جڑا میرے مقابلے آتے پیدا ہویا. جلادہ نو بلایا, آسیہ نے ہاتھ پکڑ لیا, انہیں کہا میں اس بچے نو تینوں شہید نہیں کرن دیاں گی. تینوں خواب آئیے اس شہر وچوں تے بچہ تے دریا دے وچوں آ رہا, خرے کتوں آیا ہے, لہذا اینو انج کریے تیرے کول بھی اولاد کوئی نہیں تے میرے کول بھی کوئی نہیں, اینو اکھاں دی ٹھنڈک بنا لئیے. اللہ نے قرآن یہ جملہ ایسا پسند آیا نا, اللہ نے وَأَلْقَيْتُ عَلَيْكَ مَحَبَّةً مِّنِّي, اے موسیٰ اساں تیرے چہرے وچ انج دی کشش پا چھڑی جڑا ویندا جائے او دے دل وچ محبت آ جائے. وَأَلْقَيْتُ عَلَيْكَ مَحَبَّةً مِّنِّي, جس لے آسیہ نے آکھیا نا تو فرعون دے دل وچ بھی محبت پہ گئی. انہیں آکھا بالکل ٹھیک ہے. ہن بچے نو جناب شاہی محل دے وچ لے جایا گیا. بچہ رو رہا ہے, اعلان ہو گئے آؤ دائیاں دودھ پلان واسطے آ جاؤ, آؤ دودھ پلان واسطے آ جاؤ. ساریاں دائیاں اپنی اپنی پوری کوشش دے وچ نے کہ بادشاہ دا بیٹا ہے لہذا سانو بڑا انعام کنام ملے گا. ساریاں دائیاں آ گئیاں لیکن موسیٰ علیہ السلام کسے دا دودھ قبول ہی نہیں کر دے, کسے دا دودھ قبول ہی نہیں کر دے. آخرکار حضرت موسیٰ علیہ السلام رو رہے نے, کسے دائی دا دودھ قبول نہیں کر دے. تے آپ دی ہمشیرہ نا باہر دروازے دے وچ سارا منظر ویندی سی پئی, وہ تے سارا منظر اکھاں نال ویکھ رہی سی نا,
دشمن دے گھر جدے تو بچا کے دریا میں روڑے ہے، اس دشمن دے گھر موسیٰ علیہ السلام آ گئے، میرا بھائی آ گیا. آخر ہمشیرہ ویک ویک کے نا تے آ گئی تے آ کے آندی بادشاہ سلامت ہے جی اگر اجازت ہوئے تو میں بھی کوئی دائی لے کے آ جاواں. حضرت موسیٰ علیہ السلام دی بہن کی آندی جب میں نے اجازت ہوئے تو میں بھی کوئی دائی لے کے آ جاواں. انہیں کہا جلدی لے آ، ساڈا بچہ رو رہا ہے، جلدی لے آ جلدی لے آ. حضرت موسیٰ علیہ السلام دی ہمشیرہ دوڑ دی گئی جا کے تے والدہ ماجدہ نو کہنے لگی اماں تین موسیٰ یاد پیا کردا ہے. اللہ نے وعدہ کیتا سی نا انا رادوہ الیک، اے موسیٰ دی ماں تو غم نہ کری اسی تیرے پتر نو تیرے اللہ اٹھا کے لے آواں گے. اور کس طریقے دے نال لے آواں گے؟ حضرت موسیٰ علیہ السلام دی ہمشیرہ جا کے ماں نو کہندی اماں جلدی آ موسیٰ تیرا انتظار پیا کردا ای. ماں نے پوچھا مینوں اے دس بیٹی موسیٰ ہے کی نہیں؟ موسیٰ ہے کی نہیں؟ آپ نے عرض کیتی اماں موسیٰ تے فرعون دے محل وچ ہے. ہن ماں تے تڑپ گئی، جڑا گلیاں دے وچ تن تنا تے ہاتھی دی طرح او دے جڑے سپاہی نے او بچیاں نو قتل کر رہے نے، اور جدے تو بچا کے دریا دے سپرد کیتا سی او دریا بھی او فرعون دے گھر لے گیا. ماں ایک باری تے تڑپی، لیکن موسیٰ دی بہن کہن لگی اماں یہ گلاں بعد وچ کران گے، پہلو آ تے صحیح نا اماں یہ گلاں بعد وچ کران گے. او فرعون دے محل دے وچ ٹر گئے، گلاں بعد وچ اڑ گئیاں، آ تے صحیح نا. حضرت موسیٰ علیہ السلام دی ماں نے جتی بھی نہیں پائی تے دوڑ پئی. جس وقت آئی تے حضرت موسیٰ علیہ السلام سبحان اللہ آپ تے انتظار پہ کرتے سن نا اللہ دا جو حکم سی دودھ پینا ہی جا کے ماں دا ہے. انا رادوہ الیک وجاعلوہ من المرسلین. حضرت موسیٰ علیہ السلام آپ جیسے آپ نے ویکھیا نا میری ماں آ گئی ہے تے موسیٰ علیہ السلام نے ویکھ کے ہاتھ کھول چھڑے. کی کیتا ہاتھ جی میں حضرت حلیمہ سعدیہ گل تو چلی سی نا. حضرت عبد المطلب نے پوچھا کون ہے؟ عرض کیتی میں بنو سعد دے قبیلے دی ایک عورت ہاں تے میں غریب ہاں مسکین ہاں، اور اس غربت دی بنا تے مینوں کسی امیر نے بچہ نہیں دیتا تے میں کہا چلو یہی بچہ لے جاواں اللہ دے وچ برکت کر دے. سبحان اللہ. تے اگوں کی ہویا؟ حضرت عبد المطلب نے فرمایا جے تو غریب ہے نا تے یقیناً اسلام غریباں تو ہی چلنا ہے، تینوں ہی میرے بچے نے قبول بھی کرنا ہے. حلیمہ سعدیہ گئی اور جا کے جناب سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے ویکھیا، ویکھ کے ہاتھ کھول دیتے. حلیمہ سعدیہ نے اٹھا لیا، اٹھا کے جو سواری دے بٹھایا. 2-3 دن ہو چکے سن قافلے والیاں نو مکے تو گیا ہے تے سواری دے وچ اتنی طاقت آ گئی تے او 2 دن دے جڑے قافلے چلے سن انہاں نو کراس کر رہی ہے. سواری کی بھی کر دی ہے، کراس بھی کر دی ہے. تے لوگ پوچھن لگے بنو سعد دے قبیلے والے حلیمہ یہ سواری بدل کے آئی ہے؟ فرمایا سواری تو نہیں بدلی پر سوار اور لے کے آئی ہیں. اللہ اکبر یا رسول اللہ. یا نبی یا نبی. کسی نے کی کیا؟ رکھ لیا برم تیرا آمنہ کے جائے نے، رکھ لیا برم تیرا آمنہ کے جائے نے، ناز کر حلیمہ تو مصطفیٰ کی دائی ہے، ناز کر حلیمہ تو مصطفیٰ کی دائی ہے. حلیمہ سعدیہ دی سواری ساریاں سواریاں نو کراس کر گئی اور کسی نے کی کیا کہ محمد محمد
پکیندے گزر گئی لباں دے بنیرے چمیندے گزر گئی حلیمہ دی ڈاچی دا کر کے تصور حلیمہ دی ڈاچی دا کر کے تصور کھرے ڈاچیاں دے لبیندے گزر گئی کھرے ڈاچیاں دے لبیندے گزر گئی محمد محمد پکیندے گزر گئی لباں دے بنیرے چمیندے گزر گئی. میں عرض کر رہا سا اسلام دی ابتدا بھی کتوں ہوئی؟ غربت تو. بولو تو صحیح، اسلام دی ابتدا کتوں ہوئی؟ غربت تو. وَسَيَعُودُ غَرِيبًا، اور اسلام قیامت تک غربت میں ہی رہے گا. فَطُوبَى لِلْغُرَبَاءِ، خوش نصیب نے او جڑے غریب نے. توجہ دے نال سنو، خوش نصیب نے جڑے غریب صابر نے. بے صبری کرن والے نہیں، صابر نے. صبر کرن والے صحابہ سن. اور غربت دا دور کیسا غربت دا دور سی؟ تمہیں پتہ ہے امیر لوگ تے بدبخت اپنیاں آکڑاں دے وچ ہی ٹر گئے نا. ابو جہل سی نا، ابو جہل تمہیں پتہ ہے پورے مکے دا فرعون سی. تے ابو جہل نو نا ایک دن پوچھیا اخنس بن شریک نے، میں جڑی ہر گل کرنا میں ذمہ دار ہاں. اخنس بن شریک نے پوچھیا اوے ابو جہل تو اے تے دس محمد سچے نے کہ جھوٹے نے؟ سمجھ آؤ دی بھائی کی پوچھیا انہیں؟ اخنس بن شریک نے پوچھیا ابو جہل یار دووے بیلی بیٹھے ہیں تے تو اے دس محمد مصطفیٰ نو جو ہر وقت مندہ بولتا رہنے اے دس سچے نے کہ جھوٹے نے؟ وہ کہن لگا اللہ دی قسم ہیں تے سچے نے، پر جے میں من جاواں تے میری چدرا نہیں رہندی. اللہ نے آیت نازل فرمائی فَإِنَّهُمْ لَا يُكَذِّبُونَكَ وَلَكِنَّ الظَّالِمِينَ بِآيَاتِ اللَّهِ يَجْحَدُونَ. اللہ فرماتا ہے محبوبہ تینوں نہیں جھٹلاندے، جو تو لے کے آئے ہیں انہوں جھٹلاندے نے. فَإِنَّهُمْ لَا يُكَذِّبُونَكَ وَلَكِنَّ الظَّالِمِينَ بِآيَاتِ اللَّهِ يَجْحَدُونَ. بات جڑی میں عرض کر رہا ہوں نا توجہ دے نال سنو. اسلام غربت تو شروع ہویا جدو سرکار نے اعلان نبوت کیتا. اس وقت بھی ابو جہل حضرت ابو بکر صدیق کو کہنے لگا اے ابو بکر صدیق تو ملک شام گیا ایسا ہے آئے ہیں تے اسی تینی پہ اڈیک دے سا. آپ نے فرمایا کی ہوئے ہے؟ ابو جہل وہ کہنے لگا تین کو نہیں پتا لگا؟ ہاں کی ہویا کی ہے؟ ابو جہل کہنے لگا یتیم ابی طالب. چنگی جویں وہ چودھری لوگ کرتے ہیں نا منہ ڈگا کر کے آتا یتیم ابی طالب. اوے ابو طالب دا یتیم بطریہ نہیں ہوں محمد بن عبداللہ تیرا یار ہے؟ آپ نے فرمایا ہاں. وہ کہنے لگا انہیں نبوت دا اعلان کر چھڑے آئی. اے ابو بکر میں نو دس جے نبوت آنی ہوں دی کسے میرے ورگے چودھری تھے ہوں دی گریبہ دا گارہ ہونی سی، یتیمی دا گارہ ہونی سی، یتیم دا گارہ ہونی سی. پتہ ہے چلے اسلام دی ابتدا بھی غربت تو ہوئی تے اسلام روے گا بھی غریباں وچ. فَطُوبَى لِلْغُرَبَاءِ، خوش نصیب او جڑا صابر غریب ہے. آؤ میں حدیث پاک سنان لگا واں. اے دے وچ قرآن پاک دا بھی تذکرہ ہے، اے دے وچ صحابہ کرام دا استقلال بھی ہے اور غربت دا مقام کی ہے. سرکار دو عالم صلی اللہ تعالی علیہ وسلم آپ دے صحابی حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ آپ ارشاد فرماتے ہیں قال جلستو فی اصابت من دعفاء المہاجرین وَإِنَّ بَعْضَهُمْ لَيَسْتَغْفِرُونَ. ہجرت کر کے مدینے شریف آئے نا اس نے بھلا انہوں نے کفیت کی آئی
انہوں کی کیفیت یہ آئی میں اصحاب صفہ صفہ دے مقام تے صفہ پتہ جے نا جڑے گئے نا انہوں نے پتہ ہے سرکار دے قدمین شریف ہے نا اللہ ایک جگہ ہے چبوترا جنہوں اصحاب صفہ سدے نے یعنی اوتے بہ کے سرکار دو عالم دے کولوں صحابہ علم حاصل کردے سن اللہ اکبر علم حاصل کردے سن تے علم کیویں حاصل کردے سن اللہ دا قرآن فرماندا ہے وما كنت تتلو من قبله من کتاب ولا تخطه بيمينك اذا لارتاب المبطلون سرکار دو عالم دے اوتے قرآن پاک دیاں آیتاں دا نزول ہوندا ہے سرکار مکے وچ نے تے قرآن بھی مکے دے وچ آ رہا ہے سرکار غاراں وچ نے تے قرآن بھی غاراں دے وچ آ رہا ہے سرکار مدینے وچ نے تے قرآن بھی مدینے دے وچ آ رہا ہے تے تیرے تے میرے مصطفیٰ کریم علیہ الصلوۃ والسلام اللہ قرآن وچ فرماندا ہے میرا محبوب اعلان نبوت تو پہلو کوئی کتاب نہیں سن پڑھتے وما كنت تتلو من قبل ہی من کتاب کہ حضور علیہ السلام بعثت سے پہلے کوئی کتاب نہیں پڑھتے تھے کی مطلب 40 سال تک سرکار نے کوئی کتاب نہیں پڑھی لیکن تیرا تو میرا بچہ پیدا ہوئے نا 4 سال دا ہوئے تے سانو حکم کیے با انہوں مسیطے لے جا کے پڑھاؤ وہ دی تربیت کرو 7 سال دا ہو جا انہوں نماز پڑھاؤ اگر وہ 4 سال دا 7 سال دا 10 سال دا نہ پڑھے تے جاہل رہ جائے گا لیکن نبی دی شان اے وے کہ او 40 سال تک کوئی کتاب نہیں کسی کو پڑھتے کیوں نہیں پڑھتے اللہ نے محبوبہ تو میرا شاگرد ہے تو دنیا دے اوتے تک کسی دا شاگرد نہیں نہ بن سکتا یا ما کنت تتلو من قبلہ من کتاب اگلے لفظ سنو ولا تخطه بيمينك اذا لارتاب المبطلون مانا ہے کہ اللہ تعالیٰ فرماندا ہے میرے محبوب سب تو پہلے اپنے ہاتھ دے نال قلم نال بھی نہیں سن لکھ دے کیوں نہیں سن لکھ دے آج کل کئی بدبخت جڑے اندر دے بے ایمان نے نا وہ اندر جی نبی کو لکھنا ہی نہیں آتا تھا نبی کو لکھنا ہی نہیں آتا تھا وہ جلیا جی دی قلم دا نائی نون والقلم ہوئے انہوں لکھن دی لوڑ کیے اگلی گل جڑی میں دسنا چاہنا قرآن پاک اس چیز دا گواہ ہے اللہ نے اے دا جواب آپ بھی دے چھڑیا اللہ نے محبوبہ اس تو نہیں لکھنا اذا لارتاب المبطلون کدھر باطل لوگاں شک نہ پہ جائے پر نبی لکھ دے نے انہوں نے بھول جان دی عادت تاں لکھ دے نے تے محبوبہ شگیرت ہوئے تو میرا سنقرے اکا فلا تنسا جدو میں تینوں پڑھا چھنا گا پھر تینوں بھولن دی سبحان اللہ ضرورت ہی نہیں ہے محبوبت پھر تو کدی بھی نہیں بھولے گا تے پتہ چلیا بے اللہ دے پیاندہ ہے محبوب نو پر لکھنا اس وجہ تو نہیں بلکہ کدھر شک نہ پہ جائے لوکاں لکھدا ہو بندہ ہے جنہوں بھول جان دی عادت ہوئے تاہی تے اللہ نے یا ایھا الذین آمنوا اذا تداینتم بدین الی اجل مسمى فاکتبوا اے ایمان والو جب لین دین کرو تو لکھ لیا کرو کیا کیا کرو لکھ لیا کرو کیونکہ لکھیا یا بھولدا نہیں کچھ بھول جاتا ہے لکھیا بھولدا نہیں تے اس وجہ تو اللہ نے فرمایا محبوبہ تو نہیں لکھنا کیونکہ کدھر باطل لوگ شک چ نہ پہ جان پر نبی نو بھولن دی عادت ہے تاں لکھ لینا ہے تے جدو تیرا رب تینوں پڑھائے گا پھر تو کدی بھول سکدا نہیں اللہ اکبر مسلمان غور کر کہ تیرے تے میرے مصطفیٰ کریم علیہ الصلوۃ والسلام میں عرض کر رہا سا با اسلام غربت تو شروع ہویا غربت دے وچ رہے گا اور خوش نصیب ہے ہو جڑا غریب ہے تائیں تے سرکار فرماندے نے اللہ فرماندا ہے انا عند المنکسرۃ القلوبہم میں رب ٹوٹے ہوئے دلوں کے اندر رہتا ہوں سبحان اللہ اللہ خود فرماندا ہے میں کتے رہنا میں ٹوٹیا ہویا دلاں پتہ جے نا مکہ المکرمہ وچ سرکار نو کنیاں تکلیفاں دتیاں گئیاں سن سرکار سب تو پہلے ویکھو دل ٹوٹیا حضرت ابو طالب دا وصال ہو گیا نالی حضرت خدیجہ الکبریٰ دا وصال ہو گیا تیرے تے میرے محبوب دی مونس و مددگار سرکار دی 25 سال دی عمر ہے تے حضرت خدیجہ دی 40 سال دی عمر ہے تے سرکار دا نکاح ہویا پہلی وحی آئی
اس وئی تو بعد سب تو پہلا عورتاں وچوں کلمہ پڑھن والی خدیجۃ الکبریٰ ہے. تو سرکار دا جسلے او سنگ چھٹا حضرت ابو طالب بھی دنیا تو رخصت ہو گئے اور حضرت خدیجۃ الکبریٰ دا بھی وصال ہو گیا. اس سال نو کی آندے نے عام الحزن، غم دا سال. کیڑا سال ہے؟ غم دا. سرکار دا دل ٹوٹ گیا. پھر سرکار اوویں ہی طائف دے میدان میں تبلیغ واسطے گئے. لوکاں نے لہو لوہان کر کے حضور دے پیراں دے تھلیوں خون پہ چمک چمک کے نکلدا سی. رب تبارک و تعالی نے فرمایا انا عند المنکسرۃ لقلوبہم، محبوبہ اسی تے ٹٹیا ہویا دلاں والےاں دے دلاں وچ رہنے ہاں، لہذا آ ہن تینوں معراج کرا کے تیرے دل دی تشفی فرما چڑی. رب نے اپنا دیدار کرایا، معراج کرایا. سبحان اللہ. محنت کر رہا سا کہ سرکار دو عالم فرماندے نے اللہ فرماندا میں ٹوٹیا ہویا دلاں دے وچ رہنا وا. جڑی بات میں عرض کرنا چاہنا وا، حضرت ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ آپ فرماندے نے قال جلست فی اصابۃ من ضعفاء المہاجرین وان بعضهم لا یستتر ببعض من الاراء. سبحان اللہ. آپ فرماندے نے جدو صحابہ کرام مکہ المکرمہ تو ہجرت کر کے مدینے آئے نا، تھانو پتہ ہے اس نے سارا کچھ تے مکے چھڑ کے آ گئے سن. تے او جڑے صحابہ نے نا صفہ دے مقام تے بیٹھے نے تے انہاں دے بدن ننگے نے، صرف ستر عورت ڈھکن واسطے نا، یعنی دنی تو لے کے گوڈیاں تک کپڑا ہے اور اس کپڑے نو بن کے تے ایک دوجے دے آڑے بیٹھے نے با کدھر ساڈا ننگیز ظاہر نہ ہو جائے. یعنی کفیت انہاں دی غربت دی ایویں پر کردے کی پہنے وقارئ یقرأ علینا. ایک قرآن پڑھتا ہے پیا تے دوجے قرآن سن کے جھوم رہے ہیں. ایک قرآن پڑھتا ہے پیا تے دوجے قرآن سن کے وقارئ یقرأ علینا اذ جاء رسول اللہ صلی اللہ علیہ وسلم فقام علینا. اچانک سرکار اتو تشریف لے آئے. اے جڑی میں حدیث پاک سنان لگا نا این موضوع دے مطابق ہے، کیونکہ میرا بیٹا کہہ رہا سی قرآن پاک دا بھی ذکر کرنا ہے تے صاحب قرآن دا بھی ذکر کرنا ہے. سبحان اللہ. یہ دے وچ او ذکر آ رہا ہے، توجہ دے نال سنو. اسلام غربت تو شروع ہویا، غربت دے وچ رہے گا اور قیامت والے دن مقام بھی غریباں نو چوکھا دتا جائے گا. غریباں نو مقام بھی قیامت والے دن چوکھا دیتا ہے. تائیں سرکار نے فرمایا فتوبا للغرباء، خوش نصیب ہے وہ جڑا غریب ہے. جتنا امیر ہوے گا اتنا قیامت نو حساب نہیں سو دینا. تے جڑا اٹ دا سراڑا لے کے بیٹھ جاندا او دے کولوں پوچھ بھی تے کوئی نہیں راوڑی. سرکار فرماندے نے کلکم راعٍ وکلکم مسئول عن رعیتہ. حضور فرماندے نے جس کی جتنی رعایا ہے اس کے متعلق قیامت کے دن سوال کیا جائے گا. حضرات گرامی میں عرض کر رہا سا سرکار فرماتے ہیں وَإِنَّ بَعْضَهُمْ لَيَسْتَتِرُ بِبَعْضٍ مِّنَ الْأُرَاءِ. صحابہ کرام صفہ دے مقام دے اتے ایک دوجے دے آڑے بیٹھے نے کہ کدھرے ننگیز ظاہر نہ ہو جائے. اور تیرے تے میرے مصطفیٰ اچانک تشریف لے آئے تے او سارے صحابہ نا اٹھ کے استقبال واسطے کھڑے ہو گئے اور سکت القاری قرآن پڑھن والا خاموش ہو گیا. تے تیرے تے میرے مصطفیٰ نے فسلمتم، حضور نے انہوں سلام پیش کیتا. سلام پیش کر کے یقیناً سرکار نے جدو نظر ماری نا وہ میرے صحابہ دے بدن ننگے نے تے صبر دے پہاڑ نے، وہ کچھ ساڈی طرح چرستے دے بہ کے منگدے نہیں پھردے بسل دیو. ہن تے وہ منگتے نے جنہاں دی کوٹھیاں نے تے انہوں نے جناب ایک کاروبار بنا لیا ہے. تے اے صحابہ نے انہاں دا توکل رب دی ذات تے وے. توکل کدھر تے؟ رب دی ذات تے وے. کسے دے سامنے تلی نہیں پہلاندے تے پھر واہ ویلا نہیں کردے او اسی بھوکے مر گئے، ساڈے کول کپڑے پان نو کوئی نہیں، ساڈے کول فلاں کوئی نہیں، فلاں کوئی نہیں. کردے کی پہلے؟ سبحان اللہ. قرآن پڑھتے تے قرآن پڑھاتے نے پہلے. تیرے تے میرے مصطفیٰ کریم علیہ الصلوۃ والسلام آپ نے انہوں نے ویکھیا، ویکھ کے حضور علیہ الصلوۃ والسلام مسکرا رہے کہ میرے صحابہ دے بدن ننگے نے تے ایک دوجے دے آڑے بیٹھے نے بکدرے ننگیز ظاہر نہ ہو جائے. حضور علیہ السلام نے فرمایا
قال ما کنتم تصنعون، یہ معنی ہے سرکار نے فرمایا او میرے صحابہ تسی کی پہ کردے سو، حالانکہ حضور نو پتہ ہے میں کی پہ کردے سو، کیونکہ قرآن پڑھ رہے سن، قرآن بند کر کے استقبال کیتا، پر کچھ ایسے وقت ہوتے نے تیرے تے میرے مصطفیٰ سوال کر کے نوازنا چاہتے سن، انہاں غریباں نو کی کرنا چاہتے سن؟ نوازنا چاہتے سن۔ جویں قرآن پاک چاہتا ہے نا سورۃ طٰہٰ دے وچ جدوں حضرت موسیٰ علیہ السلام مدین تو واپس گئے تے جا کے تے آپ نے نا رستے دے وچ اگ ویکھی، وہ واقعہ لمبا ہے، تے جدوں گئے اگے او دے وچوں آواز آئی کہ میں تیرا رب ہاں، میں کون ہاں تیرا؟ فخلا نہ علیک انک بالواد المقدس طویٰ۔ حضرت موسیٰ علیہ السلام آپ گئے تے اللہ دے وچوں آواز آ رہی، یعنی وہ درخت انہیں کہا میں تیرا رب ہاں، میرے قریب آ۔ موسیٰ علیہ السلام نو تائیں تے اندر نا موسیٰ کلمہ تکلیما، کہ موسیٰ ہوئے جن نے بار بار رب نال کلام کیتا ہے، او دے وچوں آواز آ رہی اے موسیٰ وما تلک بیمینک یا موسیٰ، یہ دا معنی ہے وہ موسیٰ علیہ السلام دے ہاتھ وچ لاٹھی سی نا، تے اللہ نے پوچھا اے موسیٰ تیرے سجے ہاتھ وچ کی ہے؟ سمجھ آؤ دی بھی کوئی نہ، ایک کی دی گفتگو ہو رہی ہے، اللہ دی تے موسیٰ علیہ السلام دی ڈائریکٹ گفتگو ہو رہی ہے، اسی تو میں نا این گفتگو ہو رہی ہے۔ ہن اپنے ایمان نال دسو اللہ نو کوئی نہیں پتا وہ موسیٰ دے ہاتھ وچ کی ہے؟ اللہ تے آندا ہے وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ، قرآن پاک جو ہوتا ہے وَلَقَدْ نَعْلَمُ مَا تُوَسْوِسُ بِهِ نَفْسُهُ، اللہ آندا ہے میں تے جڑا میرے بندے دے اندر وسوسہ پیدا ہوتا ہے ان بھی جاننا۔ رب تعالیٰ پہ پوچھتا ہے وَمَا تِلْكَ بِيَمِينِكَ يَا موسیٰ، موسیٰ تیرے سجے ہاتھ وچ کی ہے؟ آپ عرض کر دیں قال یا عصایا، یا اللہ میری لاٹھی ہے، اجے بھی گل ختم نہیں کیتی اللہ نے، فرمایا دے نال کی کرنا ہے اے موسیٰ، دے نال کی کرنا ہے؟ آپ عرض کر دیں قال اتوکئ علیہا وَأَحُشُّ بِهَا عَلَىٰ غَنَمِي، اے میرے اللہ میں اے دے نال تکیہ بھی لگانا وا تے اے دے نال نا ککراں تو لنگ لا کے اپنے ریوڑ نو بھی کھوانا۔ یہ قرآن مجید دا سادہ ترجمہ ہے جڑا میں پیش کرنا نا، وَأَتَوَكَّلُ عَلَيْهَا وَأَحُشُّ بِهَا عَلَىٰ غَنَمِي، تے یا اللہ میں اپنے ریوڑ نو بکریاں نو لنگ لا کے ککراں تو دے کھوانا وا، وَلِيَ فِيهَا مَآرِبُ أُخْرَىٰ، میں دنار اور بھی کئی کم لینا وا۔ اللہ نے فرمایا الکہا یا موسیٰ، اے موسیٰ نو زمین تے سٹتے صحیح، جدو سٹیا تے بہت بڑا اجدہا بن گیا، فرمایا نو پکڑ ڈرنا، جدو پکڑیا تے اللہ دے سنعیدها سیرتها الاولی، اس طرح دی لاٹھی بن گئی، اور اس تو بعد فرمایا اپنے سجے ہاتھ نو کھبی بغل دے وچ کر، موسیٰ علیہ السلام نے کیتا، فرمایا کڈو، کڈیا تے چند دی طرح روشن ہے، فرمایا واپس کرو، واپس کیتا تے پھر وہ ہاتھ دا ہاتھ بن گیا، تے اللہ نے فرمایا فَذَانِكَ بُرْهَانَانِ مِن رَبِّكَ إِلَىٰ فِرْعَوْنَ، اے موسیٰ تین دو معجزے دیتے نے، جا جا کے فرعون نو توحید دا پیغام سنا دے۔ میری میں بات عرض کر رہا سا جس طرح حضرت موسیٰ علیہ السلام آپ نو اللہ نے سوال کیتے تے تیرے تے میرے مصطفیٰ جان دے بھی نے میں قرآن پڑھ رہے سن، قرآن سن رہے سن، اور غربت دا اے عالم ہے، اے دے باوجود میرے صحابہ صابر نے، سبحان اللہ، فطوبیٰ للغرباء، خوش نصیب ہوئے جڑا غریب صابر ہے۔ سرکار دو عالم نے فرمایا قال ما کنتم تصنعون، اے میرے صحابہ کی پہ کر دے سو، کی پہ کر دے سو؟ صحابہ کرام عرض کر دے نے قالوا كنا نستمع الى کتاب اللہ، صحابہ عرض کر دے یا رسول اللہ ہم تو قرآن سن رہے تھے۔ پتہ ہے چلیا صحابہ کرام اتنا قرآن پڑھ دے سن، اتنا قرآن پڑھ دے سن، اللہ نے اللہ فرمایا نزل احسن الحدیث کتابا متشابہا مثانیہ تقشعر منہ جلود الذین یخشون ربہم ثم تلین جلودہم وقلوبہم الی ذکر اللہ۔ صحابہ کرام قرآن پڑھ دے سن
تے قرآن دے پڑھن نال خدا دے خوف دے نال انہاں دے رونگٹے کھڑے ہو جاتے سن، انہاں دیا جلداں نرم پہ جاندیاں سن. سبحان اللہ. اس طرح قرآن پڑھتے سن تے اکھاں دے وچوں آنسواں دیاں جھڑیاں لگ جاندیاں سن. اس قرآن دے نال کئی کافراں دے قلب دے زنگ دور ہو گئے. میں بات عرض کر رہا سا صحابہ کرام باویں جتنی بھی غربت ہے پر صحابہ کی پہ کرتے نے قرآن پڑھتے نے تے قرآن پڑھاتے نے پہ قرآن سن رہے نے تے قرآن پڑھ رہے نے. تیرے تے میرے محبوب علیہ السلام نے فرمایا قال ما کنتم تصنعون، اے میرے صحابہ کی پہ کرتے سو؟ عرض کرتے نے قالوا كنا نستمع الى کتاب اللہ، یا رسول اللہ اسی اللہ دی کتاب سن رہے سا. تیرے تے میرے مصطفیٰ نے کی فرمایا؟ حضور نے فرمایا اے میرے صحابہ، اے میرے صحابہ خوش ہو جاؤ، مینوں بھی اللہ نے یہی حکم دیتا ہے با غریباں وچ بانے. سبحان اللہ سبحان اللہ سبحان سرکار دو عالم صلی اللہ تعالی علیہ وسلم آپ نے فرمایا اے میرے صحابہ خوش ہو جاؤ، مینوں محمد مصطفیٰ نو بھی غریباں دے وچ بہن دا رب نے حکم دیتا ہے. سرکار نے خود فرمایا او میرے صحابہ جدو مکہ المکرمہ ہوندے سن تے اس وقت ایک مرتبہ سارے کفار امیر چودھری میرے دروازے تے آ گئے. دروازے تے آ کے ابو جہل سارے عتبہ شیبہ آ کے کہنے لگے یا رسول اللہ انج کرو اینا غریباں نو اٹھا چھڑو چا، انہاں دے کولوں سانو مشک ہوندی ہے، اسی سارے امیر تہاڈا کلمہ پڑھ کے اسلام وچ داخل ہو جاواں گے. بلال نو اٹھا چھڑو، عمار نو اٹھا چھڑو، انہاں غریباں دے کولوں سانو نفرت ہے. تیرے تے میرے مصطفیٰ اجے ایک گل سندے ہی نہیں پے تے اللہ نے آیت نازل کر چھڑی. اللہ نے فرمایا محبوبا وَاصْبِرْ نَفْسَكَ مع الذين يدعون ربهم بالغداة والعشي يريدون وجهه ولا تعد عيناك عنهم تريد زينة الحياة الدنيا ولا تطيع من اغفلنا قلبه. اللہ نے فرمایا محبوبا آج نے چودھری تیرے بوئے تے آئے نے نا، اے مکہ دے سردار تیرے بوئے تے آئے نے نا، اپنے آپ تے ذرا کنٹرول کری، انہاں دی گل نال نہ جائی. وَاصْبِرْ نَفْسَكَ مع الذين يدعون ربهم بالغداة والعشي. محبوبہ آج نے غریب نے نا یہی راتاں نو جاگ جاگ کے تیرے رب نو یاد کرن والے نے، یہی راتاں نو جاگ کے نا تیرے رب نو یاد کرن والے نے نا. آج نے چودھری نہیں انہاں دے دین والے پاسے کدے ہونا ہے. اللہ تعالیٰ نے فرمایا محبوبہ اپنے آپ تے کنٹرول کری. ولا تعد عیناک عنہم، انہاں غریباں والوں اپنی نظراں نہ پھیری. اے تیرے عاشق نہیں تے اے تیرے تو بغیر زندہ رہ سکدے. اے امیر نے جے پڑھدے نے پڑھن نہیں پڑھدے انہاں نو گل چھڑ، صحابہ نو غریباں نہ اٹھائی. اللہ نے فرمایا صحابہ میں ویکھ رہا ہاں تواڈے بدن ننگے نے، اے دے باوجود تسی ایک دوجے دے آڑے بیٹھے ہو اور تسی قرآن پڑھ رہے ہو، سن رہے ہو، لہذا خوش نصیب ہو کہ تواڈے نبی نو بھی تواڈے وچ بہن دا اللہ نے حکم دیتا ہے. کا بنا لو، قریب قریب آ جاؤ، قریب قریب آ جاؤ. صحابہ قریب ہو گئے. حضور نے فرمایا میں تانوں ہن پتہ کیوں قریب پیا کرنا وا؟ جی یا رسول اللہ. سرکار نے فرمایا اب شروع میں دونوں ایک خوشخبری سنان لگا وا. جی یا رسول اللہ کیڑی خوشخبری؟ سرکار نے فرمایا بنور التام یوم القیامہ. صحابہ خوش ہو جاؤ، قیامت کے دن جب پل صراط سے تمہارا گزر ہوگا نا، پل صراط سے جب تمہارا
پل صراط تے پتہ کی ہونا ہے؟ پتہ ہے نا وَإِن مِّنكُمْ إِلَّا وَارِدُهَا، اللہ قرآن چاہتا ہے سب نے اس پل سے گزر کر جانا ہے. وہ جہنم دے اتے پوڑے پل وہ دا متعلق ہی اللہ حضرت فرما دے نا سبحان اللہ، رضا پل سے اب وجد کرتے گزریے، رضا پل سے اب وجد کرتے گزریے. سبحان اللہ، وہ جڑا پل ہے نا اس پڑھ تو اللہ قرآن بارہا جگہ دے فرماتا ہے. اللہ قرآن فرماتا ہے کچھ لوگ دعا کرن گے ربنا اتمم لنا نورنا واغفر لنا، ربنا اتمم لنا نورنا، اے ہمارے رب اس پل صراط سے ہمارے نور کو مکمل کر دے. کیوں؟ وہ جڑا پل صراط ہونا ہے نا اندر تو اللہ قرآن فرماتا ہے یوم ترل مومنین والمومنات. بس میں تھوڑا جی عرض کر کے ختم کرنے لگا. یوم ترل مومنین والمومنات یسعی نورہم بین ایدیہم وبایمانہم. اللہ قرآن فرماتا ہے محبوبہ قیامت والے دن تسی اپنے مومن مرداں تے عورتاں نو ویکھو گے جدو پل صراط تو گزرن لگن گے تے انہاں دے اگے اگے بھی نور انہاں دے ایمان دا چمکارے مارے گا تے سجے پاسے بھی چمکارے مارے گا. سمجھ آ رہی کہ نہیں آ رہی؟ اس پل صراط تو جڑا ایماناں دا نور ہوے گا نا، کئیاں دا تے ایماناں دا نور اینا ہوے گا جویں شہر روشن ہوندے نے انج ہو جائے گا. وہ ایمان ہوئے گا ابو بکر صدیق دا، وہ ایمان ہوئے گا عمر بن خطاب دا، وہ ایمان ہوئے گا عثمان غنی تے علی المرتضیٰ تے حسنین کریمین دا. وہ جڑا اندھیری دی طرح بجلی دی کون دی طرح پل صراط تو لے کے گزر جائے گا. لیکن کچھ جو ہون گے کہ جڑے لوگ اتھوں گزرن لگے دعا کرن گے یا اللہ ساڈا نور پورا کر دے، تے تیرے تے میرے مصطفیٰ نے فرمایا او صحابہ میں ویکھ رہا ہاں کہ باوجود غربت دے، باوجود کپڑا نہ ملن دے تسا سترے عورت ڈھک کے بھی قرآن پڑھ رہے ہو. لہذا تو خوشخبری ہوئے قیامت والے دن پل صراط تو اللہ تواڈے نوراں نو چمکا کے گزار دے گا. اور دوسری بشارت سرکار نے کی دی تھی، حضور نے فرمایا قیامت کے دن جنت کے اندر نصف دن جس کی مسافت 500 سال ہوگی، 500 سال امیر سے ابا تو پہلو رب تو جنت ہی داخل کرے گا. عرض کر رہا سا اسلام غربت تو شروع ہویا وسیعود غریبا، غربت دے وچ ہی قیامت تک رہے گا. فطوبى للغرباء، حضور فرماتے ہیں خوش نصیب ہے جو غریب صابر ہے. غریب صابر نو اللہ 500 سال پہلو امیر کلمہ پڑھن والے تو داخل کرے گا. ہن چونکہ بجلی بھی جا چکی ہے تے وقت بھی کافی ہو چکے ہے، انشاءاللہ پھر کدی کچھ عرض کرن دا موقع ملیا تے عرض کراں گا. چونکہ اج موقع انج دا اسی قرآن دے صاحب قرآن دے متعلق سبحان اللہ حضور نے فرمایا کثرت سے قرآن پڑھا کرو، کیونکہ جیڑا قرآن ہے نا، جیڑا بندہ بغیر وضو تو، حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ فرما دے جیڑا بندہ بغیر وضو تو جسم پاک صاف ہوئے نا وہ ایک کرف پڑھتا ہے تے اللہ انہوں 10 نیکیاں دا ثواب دینا ہے. حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ فرما دے جیڑا وضو کر کے ایک کرف پڑھتا ہے نا اللہ انہوں 5 نیکیاں دا ثواب دیتا ہے. آپ فرماتے ہیں جڑا وضو کر کے نماز دی حالت وچ ایک کرف پڑھے اللہ انہوں 100 نیکی دا ثواب دے دیتا ہے. پتہ چلے اب کائنات وچ قرآن تو وڈی اور کوئی ثواب والی کتاب ہو سکتی نہیں. تاں ہی تے فرمایا نا مولانا روم نے گر تو خواہی زیستن با آبرو ذکر او کن ذکر او کن ذکر او. اگر تو چاہنا ہے نا بابا دنیا دی بھی عزت مل جائے تے آخرت دی بھی مل جائے تے پھر اللہ دا ذکر کریا کر، قرآن پڑھیا کر، ذکر کریا کر. وآخر الدعوانا ان الحمدللہ